ختم نبوت دے تاجدار نال پیار کرنا ہے، اس واسطے سن لے جتھے قیامت والے دن اللہ دا آخری نبی ہوے گا، نال نال تو میرا غلام ہوے گا۔ اتر گئے جو کر گئے آقا گداں تیریاں، اتر گئے آقا گداں۔ کوئی چیز کھائیے ذائقہ معلوم ہوتا ہے، سنگیا جاوے عطر پتہ لگتا ہے، ساؤنڈ دی آواز تو پتہ لگتا ہے، پر انہاں ساریاں چیزاں تو اللہ پاک ہے۔ یا رب العالمین تینوں ملنا ہے۔ مولوی آندے نے قرآن پڑھو اللہ مل جاوے گا، فرمایا نا نا قرآن بھی پڑھیں تین سینے وچ بغض مصطفیٰ رکھے میں نہیں ملنا، یا اللہ کیویں ملے گا؟ فرمایا آ جا، میں فرما رہا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ فرمایا محبوبہ فرما دے اگر اللہ نال محبت کرنی ہے ایک کوئی ذریعہ ہے، فتبعونی میرے یار دے غلام بن جاؤ، غلامی مصطفیٰ دا پٹا گل وچ پا لو، میرے حبیب دی محبت سینے وچ سجا لو، میرے حبیب دی محبت تواڈے چہریاں تو اے جناب والا محسوس ہوئے، تے وجود تو تواڈے لباس تو تواڈے کردار تو حضور دی محبت جڑی چھلک دی نظر آوے۔ فرمایا پھر کی ہوئے گا؟ یحببکم اللہ، میں رب ہو کے اعلان کرنا میں انہوں اپنا محبوب بنا لواں گا، محبوب بنا لواں گا۔ حضرت سیدنا سفینہ رضی اللہ تعالیٰ عنہ غلامی مصطفیٰ دا صلہ کی ملے ہے۔ آپ سفر تے جا رہے ہیں مسلمان بھائیو، رستے دے اندر جنگل دا کٹھن رستہ ہے، راہ دے اندر شیر بیٹھا ہے راہ مل کے، اے پکھا شیر کئی دنوں دا پکھا پیاسا شیر ہے، بیٹھا ہویا انتظار پیا کردا ہے کدرے نہ کدرے خوراک لب جاوے، غذا لب جاوے میں کھا لواں۔ جا جناب سفینہ رضی اللہ عنہ نو تکیا، ویکھیا انج جناب وقت مار کے جناب سفینہ رضی اللہ عنہ تے حملہ کرن لگا، آپ نے دوروں ہی فرمایا اوے جنگل دیا شیرا یاد رکھ لے مینوں لا وارث نہ جانی، میرا وارث مدینے دا تاجداری، میں لا وارث نہیں، مجھے دنیا والو لا وارث نہ سمجھو، مجھے دنیا والو اے مجھے دنیا والو لا وارث نہ سمجھو، وارث ہے میرے وہ پیارے محمد، وارث ہے میں سب پڑھیے، وارث ہے میرے وہ پیارے محمد صلی اللہ۔ یا رسول یا حق شاہ زندہ باد، زندہ باد، زندہ باد یا رسول۔ وارث ہے میرے وہ پیارے محمد، وارث کھل کے پڑھو، وارث ہے میرے وہ پیارے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، کلمے دی قسم اٹھا کے کہنا اے دی اندر ذرا بھر بھی شک نہیں، مشکلان دے پہاڑ آ جانتے اے تہجد ویلے پڑھیا کرو، وارث ہے میرے وہ پیارے محمد، وارث محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ
جناب سفینہ سامنے شیر حملہ کرن لگا، فرمایا اور رک جا جنگل دیا شیرا، میں لا وارث نہیں، انا مولا رسول اللہ، میرے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے، میں اپنے نبی دا حبدار ہاں، اپنے نبی نال محبت کرنے والا ہاں، میں مدینے دے تاجدار دی غلامی دا پٹا گل وچ پایا ہی۔ جنگل دا شیر جا سنیا، گردن نیوی کر لئی، اکھاں تھلے کر لیاں، اپنے ہاتھ جڑے نے تھلے رکھ لے، اللہ اکبر، آسمانہ وال نگاہ چک کے نا تے اگے آ کے تے نا اس طریقے دم اپنی ہلاؤن لگ پیا جی میں کتا وفاداری چ ہلاندا ہے، تے نال ہی دوڑ لا دیتی، آسمانہ وال نظر اٹھا کے دوڑ لا دیتی۔ مطلب کی اسی کہنا چاہتا سی یا اللہ اج دی معافی دے دے، اسی او جوہاں ہی چھڑ جانے ہاں جتھوں مدینے دے تاجدار دے حبداراں دا گزر ہوندا ہوے، اسی او راہ ہی چھڑ جانے ہاں، کدھرے گستاخی نہ ہو جائے، بے باکی نہ ہو جائے، بے ادبی نہ ہو جاوے، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوہو قلم تیرے ہیں۔ جنگل دے شیراں بھی دسیا جڑے غلام رسول اللہ دے، اسی غلام نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، غلامی ایسی ہوئے، محبت ایسی ہوئے، تے محبت کیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال انے واہ پیار کرنا، اے دا نام مصطفیٰ جان رحمت دی محبت۔ جڑا سرکار دا ہے او ساڈا ہے، جڑا سرکار دا نہیں او ساڈا۔ قرآن ہے والذین معہ اشداء علی الکفار رحماء، اللہ نے فرمایا سونیا جڑے تیرے سنگی ساتھی نے، تیرے یار نے، تیرے سجن نے، وہ آپس وچ محبت کردے نے، تے کافراں تے ڈاڈے سخت نے، کافراں تے ڈاڈے سخت نے، دشمنان مصطفیٰ تے سخت نے۔ آؤ میں عرض کراں کریم آقا علیہ السلام آپ دی بارگاہ سرکار دا ایک غلام، مدینے دے تاجدار امام الانبیاء دی غلامی کرن والا حضور دی بارگاہ چاہ کے عرض کردا ہے سونیا یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ تے دسو قیامت کدوں آئے گی؟ ہون تے نیڑے ہی یہ کام سارا نو پتہ ہے، اللہ دے رسول نے دسیا وہ سارا کوئی سامنے آ گیا۔ میں کی کیتا ہے، تساں کی کیتا ہے، کسی نے کی کیتا ہے فلسطین تے غزہ دے واسطے؟ اسی شرمندہ ہاں، اسی شرمسار ہاں۔ بڈھا بندہ چٹی داڑھی رو کے عربی چ کہہ رہا ہے او دسو امت مسلمان دے حکمرانوں دسو اسی کدھر جائیے؟ ادھر جانے تے بمباری ہے، ادھر جانے تے بمباری ہے، ادھر جانے تے بمباری ہے، ادھر جانے تے بمب ڈگدے جا رہے نے، دسو اسی کیڑی چھت دے تھلے پناہ لئیے، کدھر جائیے؟ مسجد اقصی تے پورے طریقے دے نال قابض ہو جانا یہود و نصارہ دا، کافر دا بیت المقدس نو اپنے قبضے دے وچ لے لینا، ایک قیامت دی نشانی ہے۔ بہت بڑا دریا جڑا خون دا بہ چکیا ہے فلسطین دے مسلمانہ دا، او دے چ اسی بھی جرمدار ہاں، اسی پیسہ بھیجیا اسرائیل نو، اساں روپیے کلے نے، 100 روپیہ تے 100 روپیہ جڑا اسرائیل دا ہے نا، 3 گولیاں او دیاں آندیاں نے، او تینوں گولیاں چھوٹے بچے جڑے اگسنی یا رسول اللہ کہہ رہے نے انہاں دے چھاتی دے اندر اتاریاں جا رہی ہیں۔ غزہ لٹ گیا، سن دے ساں تے پڑھ دے ساں، دسیا سی لوکاں نو، ہر سال محرم پڑھی دے، دسی دے لوکاں نو کہ یزید نے بڑا ظلم کیتا، یزید نے بڑا ظلم کیتا آل مصطفیٰ خانوادہ رسول تے اور حسین ابن علی دے غلامہ تے بڑا ظلم ہویا، مگر یاد رکھ لو نہ اساں یزید ویکھیا سی، نہ اسی آقا حسین دے غلام ویکھے سن، پر رب کعبہ دی قسم ایس دنیا وچ وسن والے اپنے سینے تے ہاتھ رکھ کے گل سنو، اج اس دور دے اندر اساں یزید بھی تک لے آئے، حسین ابن علی دے غلام بھی ویکھ لے۔
فلسطین تے غزہ والیاں نے آقا حسین پاک دے دامن نو پکڑ کے صبر کر کے وہایا ہے، غلام حسین بن کے وہایا ہے، مگر ساڈے 57 اسلامی حکمرانہ اسلامی ملکاں نے کوفے دا ایسا بہترین مثال قائم کر کے وہائی ہے نا کہ جویں کوفے دے اندر کوفیاں نے آقا حسین پاک دے خانوادے نو کٹدیاں ویکھیا تے تماشائی بن کے کھڑے رہے۔ اسی طریقے ساڈیاں اسلامی ریاستاں، اے پاکستان بھی ساڈا وچ شامل ہے، سارے دے سارے منظر ویکھ رہے نے، کوفی بن کے سارے منظر ویکھ رہے نے، سارے منظر تک رہے نے، وہ لوٹ گئے، انہاں تے قیامت برپا ہو گئی۔ ہیکل سلیمانی جدو تیسری بار تعمیر ہوئے گا نا، انہاں آواز کٹ دیتی کہ اساں بیت المقدس شہید کر کے ایتھے ہیکل سلیمانی تعمیر کرنا ہے۔ جدو ہیکل سلیمانی تعمیر ہو گیا تے قیامت آ گئی۔ یہ قیامت دی نشانی ہے، یہ نشانیاں نے قیامت دیاں، دور نہیں قیامت۔ وہ حضور دا غلام کی آندا ہے سونیا قیامت کدوں آئے گی؟ نبی کریم علیہ السلام نے فرمایا میرے غلام قیامت واسطے تیار کی کیتا ہی؟ عرض کیتی والضحیٰ دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا، لوگ نماز پڑھ دینے تے میں بھی پڑھنا، روزہ لوگ رکھ دینے میں بھی رکھ لینا، سونیا تیرا کمی جو ہویا تیرا غلام ہویا تیرا نوکر خادم، سونیا تیرا کلمہ پڑھنے والا ماں، اسلامی رسومات اسلامی جڑے قاعدے کلیے نے اپنا لینا انہاں نو، جویں لوگ قرآن پڑھ دے نے میں بھی پڑھنا وا، لوگ تلاوت و عبادت وچ مشغول رہندے نے، مذاق دے کاجل والیا میں بھی یہ کام کر لینا وا، قرآن بھی پڑھنا نماز بھی پڑھنا روزہ بھی رکھنا وا، طواف کعبہ کیتا حج بھی کیتا ہے کملی والیا، پر مذاق دے کاجل والیا والضحیٰ دے چہرے والیا نرا نمازاں تے مان نہیں، بس کلا روزیاں تے مان نہیں، کلا حجاں زکاتاں تے مان نہیں۔ کریم آقا اسلام دی بارگاہ دی اندر ہاتھ جوڑ کے آندا ہے یا سیدی یا رسول اللہ، مذاق دے کاجل والیا ایک چیز ہے جدے تے مینوں مان ہے، سب تو بڑا مان ہے یا مدینے دیا لاڑیا میں تواڈے نال سچی محبت کرن والا ہاں، میں اللہ تے اللہ دے رسول نال محبت کرنا وا، اللہ تے اللہ دے رسول دے نال پیار کرنا وا، محبت کرنا وا۔ جدو غلام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے یہ بات امام الانبیاء دی بارگاہ چرض کی تھی، امام الانبیاء کریم آقا علیہ السلام نے مسکرا کے فرمایا اے میرے غلام پریشان نہ ہو، یاد رکھ لے جے ساڈے نال محبت کرنا ہے ساڈے نال پیار کرنا ہے پھر پریشان نہ ہو، قیامت والا دن پوچھن والیا کہ قیامت کدوں ہونی ہے پریشان نہ ہو، جڑا دنیا تے رہ کے جدے نال محبت کرے گا قیامت نو او دے نال اٹھایا جاوے گا، جڑا جدے نال محبت کرے گا قیامت نو او دے نال، بولو ذرا او دے نال، جدے نال محبت کرے گا قیامت نو او دے نال اٹھایا جائے گا۔ میرے نبی امام الانبیاء نے اس بندہ مومن اس اپنے غلام نو ایمان دی سند عطا کر دیتی، فرمایا یاد رکھ لے تیرے ایمان وچ شک نہیں ہو سکدا کیونکہ تو اللہ دے رسول نال محبت کرنا ہے، خاتم النبیین دے نال محبت کرنا ہے، ختم نبوت دے تاجدار نال پیار کرنا ہے، اس واسطے سن لے جتھے قیامت والے دن اللہ دا آخری نبی ہوے گا نال نال تو میرا غلام ہوے گا، اتر گئے جو کر گئے آقا گداں تیریاں، اتر گئے آقا گداں۔ عزیزان گرامی آخری بات حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ نے کیویں محبت کیتی ہے، آپ سرکار دے نال رہندے سن تے آپ نو پتہ سی کہ رسول اللہ علیہ السلام نے کیڑی کیڑی جگہ تے نماز پڑھی ہے، صحابی رسول نے امت مصطفیٰ نو اے سبق دے دیتا، یاد رکھیا جے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ جلیل القدر صحابہ وچ آپ دا نام ہے، آپ اونا جگہ نو تلاش کر دے سن لب دے سن اور این اس جگہ تے نماز پڑھ دے سن جڑی جگہ تے رسول خدا نے نماز پڑھی ہوتی سی۔ سرکار دے صحابہ تے انہاں تھاواں نال بھی محبت کر دے سن جنہاں تھاواں دی نسبت رسول کریم صلی اللہ علیہ وسلم دے نال ہوندی سی۔ اس واسطے آؤ میرے مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے غلاموں
اپنے سینے نو نبیاں دے سلطان امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے عقیدہ ختم نبوت دے تحفظ والی محبت جڑی ہے اے دے نال اپنے سینے نو مزین کرو، اپنے سینے نو سجا لو، اپنے چہرے دے اوتے اے چیز عیاں کر لو کہ اسی کل بھی مصطفیٰ جانے رحمت دے غلام ساں، اج بھی مصطفیٰ جانے رحمت دے غلام ہاں۔ اللہ کریم رسول اللہ علیہ الصلوۃ والسلام دا صدقہ سانو غلامی مصطفیٰ عطا فرمائے۔